السلام علیکم. الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی ہے. صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دی مہربانی اور کرم نوازی نال جس ذوق اور جس محبت دے نال اللہ دے اس گھر اندر تشریف فرما ہو، مالک دے حضور درد دل نہ یہ دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے. مولانا محمد عرفان حفظہ اللہ احباب جماعت نے جس ذوق اور محبت دے نال اس بزم نو سجایا، اللہ انہاں دی اس کاوش اور کوشش نو بھی شرف قبولیت نال ہمکنار فرمائے. آدم علیہ السلام تو سلسلہ انسانیت
اللہ ذوالجلال والاکرام نے چلایا اور اس نظام جہان نو بنایا۔ بہت ساریاں امتاں اس زمین دے سینے تے بس کے چلیاں گئیاں، ان تمام امتاں چوں جیڑی امت سب نالوں افضل اور سب نالوں اعلیٰ سی، اللہ نے سانو اس امت وچوں پیدا فرمایا۔ اے ہی مالک دا اگر احسان اسی یاد رکھیے نا تے اس احسان دا ہی شکریہ ادا نہیں کر سکتے۔ تمام امتاں چوں جیڑی امت اعلیٰ سی، اللہ نے اس امت وچوں سانو بنایا۔ کتاباں بہت ساریاں منزل من اللہ، تورات، انجیل، زبور، دیگر صحیفے، تمام کتاباں آسمانی کتاباں چوں قرآن پاک نو اللہ نے سب نالوں افضل اور اعلیٰ بنایا تے او بھی رب نے سانو عطا فرمایا۔ کم و بیش 1,24,000 انبیاء اور رسول دنیا تے تشریف لے آئے نے۔ سارے نبیاں دے سردار نے محمد کریم صلی اللہ علیہ وسلم، او نبی بھی رب نے سانو عطا فرمائے نے۔ یعنی تسی اندازہ فرماؤ کہ ہر اعلیٰ شے اللہ نے ساڈی چوری چ پا دیتی ہے۔ امتاں دی سردار، کتاب کتاباں دی سردار، نبی نبیاں دے سردار، اور اتنی زیادہ اللہ ذوالجلال دیاں مہربانیاں اور کرم نوازیاں نے کہ اونا دے بدلے شکریہ ادا کرنا تے بڑی بات دی گل ہے، کہنی نہیں سکدے۔ خود قرآن نے کہا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، شمار ہی نہیں کر سکتے، کہنی نہیں سکتے۔ او دے کلمے اتنے زیادہ نے، بلکہ قرآن پاک دے ایک مقام تے نا رب العالمین نے خود اعلان فرمایا، ذرا قرآن دے الفاظ تے غور کرنا۔ اللہ ذوالجلال فرماندے نے ان الذین آمنوا، ایتھی ہو نا جے؟ ہاں ماشاءاللہ علماء کرام، مرالی والے دے ذمہ داران بزرگ، اللہ سب دیاں محنتاں محبتاں قبول فرمائے۔ میں انشاءاللہ تہاڈا زیادہ وقت نہیں لینا، سویرے تساں جمعہ بھی پڑھنا ہے، ہاں جی، تو انشاءاللہ انہیں جو گا رہن دیاں گا بھی سویرے جمعہ بھی پڑھ سکو۔ غور کرے آجے، اللہ ذوالجلال فرماندے نے ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لہم جنات الفردوس نزلا، خالدین فیہا لا یبغون عنہا حولا۔ آگے کیے قل لو کان البحر مدادا لکلمات ربی لنفد البحر قبل ان تنفد کلمات ربی ولو جئنا بمثلہ مددا۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں کہ کتنا بڑا سمندر ہے، سمندر دے پانی دا اج تک کسے نو پتا نہیں سمندر دا پانی کنا ہوئے۔ اینے کے اوسک جناب پانی آ رہا فلانے دریا چو، اینے کے اوسک جا رہا
تے کسے نو پتا نہیں سمندر دا پانی حالاں بڑی ترقی کر لی ہے سائنسداناں نے اور انہاں دا دعویٰ ہے کہ اسی چاند تک پہنچ گئے ہاں سورج دے لاگے لاگے پہنچن والے ہاں اتنی بڑی ترقی دے باوجود کسے سائنسدان نو اے نہیں پتا کہ سمندر دا پانی کن ہے اللہ ذوالجلال فرماندے نے اگر تسی رب دے کلمے لکھنا شروع کر دیو لکھ دیاں سمندر دے پانی نو سیاہی بنا لو اس سیاہی نال لکھ دیاں سارا سمندر ختم ہو جائے پھر اے دے وچ اینا ہی ایک ہور سمندر پا دیو پھر وہ بھی ختم ہو جائے پر رب دے کلمے پھر بھی ختم ہون والے نہیں بلکہ قرآن دا ایک دوسرا مقام اللہ ذوالجلال فرماندے نے وَلَوْ أَنَّمَا فِي الْأَرْضِ مِنْ شَجَرَةٍ أَقْلَامٌ وَالْبَحْرُ يَمُدُّهُ مِنْ بَعْدِهِ سَبْعَةُ أَبْحُرٍ مَا نَفِدَتْ كَلِمَاتُ اللَّهِ اللہ ذوالجلال فرماندے نے اور روے زمین تے جننے درخت نے کسے نو پتا نہیں مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک جننے زمین دے سینے تے درخت نے فرمایا انہاں سارے درختاں دیاں اگر کلمہ بنا لیا جان ہن تسی خود ذرا اندازہ کرو ہاں کہ ایک درخت دیاں کنیاں کو والا کلمہ بن سکدیاں نے آ جڑے لوگ کو ساڈی عمر دے یا ساڑھے تو بڑھے نے آپ فیس بک والی قوم نو تے خیر اونجی ہون پڑھن والا لکھن آلا تے پھٹیاں آلا تے سلیٹاں آلا وہ تے دور نہیں رہ گیا جدو کاغذ تے یا پھٹی تے قلم نال دوات نال سیاہی نال لکھیا جاندا سے ایک کانے دیاں کنیاں ساریاں کلمہ بن جاندیاں سر تے رب العالمین فرما رہے نے ایک کانے دی نہیں ایک درخت دی نہیں زمین دے سینے تے جننے درخت نے انہاں سارے درختاں دیا کلمہ بنا لو تے سمندر دے پانی نو سیاہی بنا لو لکھ دے جاؤ ایک نہیں دو نہیں تین نہیں چار نہیں پانچ نہیں چھ نہیں 7 سمندراں دا پانی کٹھا کر لو لکھ دیاں درختاں دیاں بنائیاں کلمہ ٹوٹ جان گیاں سیاہیاں مک جان گیاں پر او دے کلمے پھر بھی نہیں مکنے خود رب العالمین فرما رہے ہیں اس واسطے دوستو اس مالک دے بے شمار انعامات احسانات نے اللہ ذوالجلال والاکرام نے بہترین امت وچوں سانو پیدا فرمایا ہن ویکھو نا بنی اسرائیل نو رب العالمین نے ایک جگہ تے نا باقاعدہ احسان اپنا جو فرمایا او جتلایا اعلان فرمایا یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم اے بنی اسرائیل دے لوگو یاد کرو میں تواڈے تے کیسے کیسے انعامات فرمائے نے کیسے کیسے تواڈے تے احسانات فرمائے نے اور ایک احسان اللہ نے نام لے کے فرمایا وَأَنِّي فَضَّلْتُكُمْ عَلَى الْعَالَمِينَ فرمایا میں تو انو سارے جہان تے فضیلت عطا فرمائی ہے لیکن انہاں نو عزت راس نہیں آئے انہاں تو عزت سنبھالی نہیں گئی اللہ ذوالجلال والاکرام دے نبیاں دے خلاف کتے قتل دے منصوبے کتے انہاں دے خلاف زبان درازیاں کتے نبیاں دے خلاف شکوے شکایتاں اللہ ذوالجلال نے انہاں نو جیڑی فضیلت والی عظمت والی پاگ انہاں دے سر تے رکھی سے اللہ نے او لا کے تے ہون فرمایا کنتم انہاں دے سر تو لا کے تواڈے سر تے رکھ دیتی ہے تے نال ہی اعلان فرما دیتا کنتم
خیر امت، ہن تسی سب نالوں بہترین امت جے، ہن تسی سب نالوں اعلی ترین امت جے۔ ایویں ہی رب العالمین نے امت مصطفیٰ یعنی سانو بھی رب العالمین نے کئی احسانات ایسے نے جنہ دا بس ذکر فرمایا جتلائے نہیں، تے بطور خاص ایک احسان اللہ نے جتلایا، جویں بنی اسرائیل نو فرمایا سے اساں تانوں سارے جہان تے فضیلت عطا فرمائی ہے، ایویں ساڈے متعلق فرمایا لقد من اللہ علی المؤمنین، سانو کئی احسان اللہ نے یاد کروائے نے جتلائے نے، انہاں دا ذکر قرآن دیا ایتاں بنائیاں نے، اور اگر اسی انہاں نو ٹھنڈے مزاجوں بہ کے کتے سوچن دی کوشش کریے واقعی اللہ ذوالجلال دے بہت بڑے بڑے احسان نے، مالک دیاں بہت بڑیاں بڑیاں نعمتاں نے۔ ایک نعمت دا ذکر قرآن دے اندر اللہ نے انج فرمایا، اللہ فرماندے نے وَأَوْحَى رَبُّكَ إِلَى النَّخْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا يَعْرِشُونَ۔ اللہ ذوالجلال فرماندے نے اساں شہد دی مکھی نو آرڈر فرمایا، اور تانوں پتہ ہے شہد خاص کر کے سردیاں چ بڑی وڈی اللہ دی نعمت، اوڈا مہنگا دیسی گھیو نہیں جڈا مہنگا شہد ہے، وہ بھی ادھا گڑ دا سیرا وچ ہوندا ہے، وہ بھی وچ گڑ دا سیرا ملا کے تے پھر کتے 4000 نو کلو لبدا پیا، بہت بڑی اللہ، بلکہ قرآن نے خود کیا فیہ شفاء للناس، اے دے وچ اساں لوکاں واسطے شفا رکھی ہے۔ یہ وہی وجہ ہے ایک دن میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا تشریف فرما نے، ایک آن والا حضور دا غلام آیا، آگے کہنے لگا حضرت میرے بھائی دا نا پیٹ خراب ہو گیا ہے، اور میں قربان جاواں کیسے عظیم لوگ سن تے کیسے خوش نصیب لوگ سن، اج اسی کوئی مسئلہ ہوئے تے مسجد دے امام صاحب خطیب صاحب نو آ کے انہاں نال شیئر کرنے آ، یا کسی سیانے بندے نال بزرگ آدمی نال جی شوگر بڑی آئی ہوندی ہے، کوئی ٹوٹکا ہی دسو، بی پی نہیں کنٹرول ہوندا، کوئی ٹوٹکا ہی دسو، جی اے پریشانی ہے کوئی نسخہ ہی دسو، اور کڈے قسمتاں والے نکیاں نکیاں گلاں دا مشورہ بھی کردے نے تے مدینے والی سرکار نال کردے مصطفیٰ نال پہ کردے نے، کڈے بھاگاں وال سونےو میرے بھائی دا پیٹ خراب ہو گیا ہے تے کوئی نسخہ ہی دسو، تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جا جا کے انہوں شہد پلا، کی کر جا جا کے انہوں شہد پلا، کہہ شہد پلایا، کچھ دیر بعد واپس آئے، آکے عرض کر دینے سونےو وہ تے اگے نالوں بھی کم خراب ہو گیا، بہتا کم گڑبڑ ہو گیا۔ آقا فرماندے نے جا جا کے انہوں شہد پلا، پھر کیا پھر شہد پلایا، پھر میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آئے، اے اللہ دے پیارے نبی جی وہ تے اگے نالوں بھی زیادہ خراب ہو گیا، محبوب دا جواب سنن والا دے کائنات دے امام علیہ السلام فرماندے نے جا جا کے انہوں شہد پلا، تیرے بھائی دا پیٹ غلط ہو سکتا ہے، رب دا قرآن غلط نہیں ہو سکتا، تیرے بھائی دا پیٹ غلط ہو سکتا، رب دا قرآن نہیں غلط ہو سکتا، جا جا کے انہوں شہد پلا، پھر واپس گیا، پھر میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آئے، آکے عرض کر دینے سونےو جو تساں فرمایا او ہوئی حق کی، جو تساں فرمایا محبوب او ہوئی سچ، بار بار میں اپنے بھائی نو تواڈے آرڈر نال تواڈے حکم نال شہد پلا کے آیا، اللہ نے شہد نال ہی میرے بھائی دی بیماری نو ختم فرما دیتا ہے۔
سبحان اللہ سبحان. وجہ کی ہے؟ وجہ ایک تے اینو رب دے قرآن نے شفا آکھے آئے. دوسری گل میرے پاک پیغمبر اپنی مرضی نال نہیں بول دے. قرآن جنہ دے بارے آندا وما ینطق عن الہوا وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحی. قرآن جنہ دے بارے آندا اسی آنے جدے لباں دے اتے رب بولدا اے جدے لباں دے اتے رب بولدا اے سونا رحمتا موتی رولدا اے جدے لباں دے اتے رب بولدا اے سونا رحمتا موتی رولدا اے. او دا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا اور نبی پاک علیہ السلام تشریف لے آئے جدے حسن تے رب بھی ناز کرے جدے مرالی والے والیو جدے حسن تے رب بھی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے. تاہا یاسین مزمل دے تاہا یاسین مزمل دے پارب کولو لقب دے شان آیا اور آمینہ دے لال علیہ السلام دنیا تے جلوہ گر ہوئے. بچیاں روندیاں تے پرلاندیاں نو بچیاں روندیاں تے پرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی اونا بے کس تے مجبوراں لئی اونا بے کس تے مظلوماں لئی. سونا رحمت دا پیغام آیا بچیاں روندیاں تے پرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی اونا بے کس تے مجبوراں لئی. سونا رحمت دا پیغام آیا اور میرے آقا علیہ السلام تشریف لے آئے. ودے حوصلے کل کمزوراں دے ودے حوصلے کل کمزوراں دے ودے حوصلے کل کمزوراں دے ٹوٹ زور گئے شاہ زوراں دے. سیرت نگاراں نے لکھے ہے ابن حشام والے نے کہ ایک دفعہ نا مکیوں باہروں ایک بندہ غریب آدمی ماڑا بندہ پنڈ دا رہن والا جویں رسم دنیا ہے آج کل ساڈا بھی طریقہ ہے پنڈا چو لوگ سبزیاں لے کے آلو لے کے پیاز لے کے باقی چیزاں لے کے شہراں دیاں منڈیاں دا رخ کردے نے. ایک غریب آدمی مکے دی منڈی چ آیا تے آ کے اپنا سامان فروخت کرن لگا تے چودھری ابو جال نے سامان دے کولوں خرید لیا تے تانوں پتہ ہے انہاں کو پیسے لینے سوکھے. خیر سارے چودھری کو جے نہیں ہوندے انہاں کو پہلے پیسے لینے ذرا اوکھے ہوندے نے. سامان خرید لیا ہن لت بائی نہیں پھڑاندا. غریب آدمی ماڑا بندہ نہ کو واقف نہ جانو نہ رشتہ نہ کو ناتا بڑا پریشان کی کراں. انج کعبۃ اللہ دے لاگے نا بڑے بڑے سردار جڑے مکے دے بیٹھے سن تے جا کے کہنے لگا یار میں غریب آدمی ہوں ماڑا بندہ تے ابو جال نے میرے کو سامان خرید لیا تے پیسے نہیں میرے دین دیا تے میرے نہ کو ہیلپ کرو کو تعاون کرو تے انہوں آپ کو میرے پیسے دے دے. انہاں بدبختاں نوں نا ایک شرارت سجی کہنے لگے بھی گل سن ساڈی تے مندا نہیں تے محمد نامی بندہ صلی اللہ علیہ وسلم اول تے انہیں تیرنا ٹرنا نہیں تے جے ٹر پیا نا
تے پیسے تیرے منٹوں پہلا مل جان گے، وہ دی بڑی مندا. ایمان نہ دسو مندا سی؟ وہ مندا سی نہیں سی؟ بس سوچ کی سی بھئی اول تے انہاں جانا نہیں ہے آکھے لگ کے، تے جے چلے گئے تے ابو جال بکواس کرے گا، چڑکا مارے گا، مندا بولے گا، تے چلو جھٹ رونق میلہ ہی صحیح، تماشا ہی صحیح. انہاں بدبختاں نو کی پتہ ہے عزتاں دین والا کون ہے؟ قل اللہم مالک الملک، قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر. اے سارا نظام میرے رب دے کنٹرول، او دے قبضے چ. کسے نو عزت دے دے تے او دیاں مرضیاں، عزتاں والیاں نو رسوا کر دے تے او دیاں مرضیاں. اس بیچارے نو باہروں آئے بندے نو مقامی حالات دا کی پتا، مقامی حالات کی نے. انہیں سمجھا بھی بڑے میرے خیر خواہ نے، کسے چنگے بندے علی مینو ٹوریا، چلو مینو ایدا فائدہ ہو جائے گا. اے ٹوریا تے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آیا. جی میں سنیا ابو جال تہاڈی بڑی مندا ہے تے میرے پیسے نہیں دین دیا، تہاڈی مہربانی میرے نال چلو تے پیسے تے میرے دعا دے. آمینہ دے لال علیہ السلام فرماندے ساڈے ورگا ہوندا تے ہوندا خسماں نو کھایا جائے جہنم نو. یہ جے چول دے بوئے تے مینوں لے کے جانا ہی نہیں دیندا، پھر میں کی کراں؟ نہیں. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے میرے جایاں تیرے پیسے لب جان تے میرا کی بگڑ چلے آئے. مرالی والے والیو، وڈیریو، لیڈرو، سردارو، چودھریو، چودھریاں نال تے سارے ٹر دینے، ماڑیاں نال بھی ٹریا کرو. چودھریاں سرداراں نال پیسے والیاں نال یہ تے سارے تھانے تک جاندے نے. مزہ اے دے وچ ماڑیاں نال بھی ٹریا کرو، غریباں نال بھی ٹریا کرو. کسے یتیم دے سر تے بھی پیار دا ہاتھ رکھ کے او دے اوکھے ویلے نال ٹریا کرو. اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے جایاں پیسے تیرے مل جان تے میرا کی بگڑ چلیا. آقا علیہ السلام نے انہوں نال لیا. ابو جال دے دروازے تے آقا تشریف لگا، دروازہ کھٹکھٹایا، اندروں ابو جال آپ ہی باہر آیا. دیکھ کے حیران ہی رہ گیا. سرکار تسی؟ فرمایا ہاں میں ہی. جی کدھر آئے ہو؟ خیر نال آئے ہو؟ آپ فرماتے ہیں تو کوئی سامان خریدیا ہی؟ جی خریدیا. پیسے دینے نہیں؟ جی دینے نے. تے حضور نے یہ بھی نہیں فرمایا جی چوری جی تہاڈی مہربانی ہن مینوں لے آیا ہے تے چلو میری رہ جائے، اج میری مان لو، ایک تھان رہنا ہے، ایک شہر محلے چ رہنا ہے تے چلو اج میری مان لو، پھر کسی لے تہاڈی مان لیں گے. اج میری رہ جائے، کل کسی لے تہاڈی رہ رکھ لیں گے. نہیں. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اے دے پیسے دینے نہیں جی دینے نے. فرمایا جا چھیتی لیا کے دے. حکم فرمایا نبی نے، حکم ترلا نہیں کیتا نہیں تہاڈی مہربانی چوری جی لیا دیو، نہیں. فرمایا جا جلدی لیا کے دے. اچھا ہن ابو جہل اگوں کہہ سکدا سی نا جناب میرا مسئلہ ہے، او دا مسئلہ ہے، دیاں نہ دیاں، تھوڑے دیاں بہتے دیاں، یہ میرا مسئلہ، میری پرابلم ہے، تہانوں درمیان چکی نہیں. چودھری ویکھن ڈے نے انہیں ابو جال گال مندہ کرے گا، انہیں تماشا لائے گا، انہیں پھڑک ڈنڈیوں باہر ہوئے گا. اے ابو جال پتہ کی آندا ہے جی ٹھہرو میں انہیں لیا کے دینا، جی ٹھہرو میں انہیں لیا کے دینا. اندر گیا، پیسے لے آندے، میرے پاک پیغمبر علیہ السلام نو پیش کیتے. حضور نے اس غریب آدمی دے حوالے کیتے تے کمیشن بھی کٹی. ہاں ساڑھے ارگا ہوں تو بعد پورے کری، پہلا میری کمیشن تے پوری کرنا.
پھر ویکھی تیرے پورے ہیں کہ نہیں. آمینہ دے لال علیہ السلام نے انہوں فارغ کیتا. اے بڑے بڑے سردار کھلوتے ویکھن ڈے نے. آکے آندے نو بیڑا رڑ جائی ابو جالا تیرا. اور مر چلیا سے منٹ نہیں ہو لایا, لیا پیسے ہو دی تلی تے رکھے نہیں. اوہ ہویا کیا انہیں ہے جو میرے نہ بیتی ہے تو انہوں پتا, جو میرے تے گزری ہے تو انہوں نہیں پتا. انہیں کی ہوئے, انہیں کہا میں جیوں جمعیا ایڈا وڈا اونٹ نہیں ویکھیا, اینج سامنے منہ کھول کے کھڑا سے تے جے میں دی گل نہ مندا تے برکی ایک کوئی بننی سی. عزت رکھن والا کون ہے؟ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر ودے حوصلے کل کمزوران دے, ودے حوصلے کل کمزوران دے. ٹوٹ زور گئے شاہ زوران دے, ودے حوصلے کل کمزوران دے. ٹوٹ زور گئے شاہ زوران دے. سونا دکھیانو گل لانا آیا, کائنات دا بن گے امام آیا. میرے پاک پیغمبر علیہ السلام آپ دا انعام تے رب دا ساڑھے تے بہت بڑا احسان ہے. رب العالمین نے نا کچھ چیزاں ایسی آنے جویں سانو جویں بنی اسرائیل نو فرمایا نا اذکروا نعمت یلتی, یاد کرو اسا تواڈے تے کی انعام فرمائے. تے آخر تے فرمایا اساں تانوں سارے جہان تے فضیلت عطا فرمائے. ایتھے رب نے سانو کچھ نکیاں نکیاں گلاں یاد کروائیاں نے, جتلائیاں نہیں. وَأَوْحَى رَبُّكَ إِلَى النَّخْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا يَعْرِشُونَ. یارشون فرمایا سا مکھی دی ڈیوٹی لائی. شاید کڈا قیمتی ہے یا اللہ تو ذکر قرآن چ کیتا ہے تے فرمایا لوکاں واسطے شفا ہے. تے میرے ربا یہ واسطے کنے مربعاں چ بڑی وڈی کوئی فیکٹری ہوئے گی, کوئی کارخانہ ہوئے گا, کوئی سعودیہ چ ہوئے گا, کوئی پاکستان ہوئے گا, کوئی ایران چ ہوئے گا, کوئی ایران ہوئے گا, کوئی کتے کوئی. فرمایا نہیں یا اللہ کڈا کو بڑا کارخانہ. فرمایا ایڈا کو جن شہد دا کارخانہ, ایڈا کو جنہ شہد دی مکھی ادھروں پھلاں تے بیندی ہے, پھلاں تے بیندی ہے, باغاں چ جاندی ہے, رس نچوڑ دی ہے, لیا کے اپنے چھتے وچ انڈیل دیے تے اللہ انہوں شہد بنا دیندے نے. اپنے چھتے چ لیا کے اچھا ایڈی سیانی ہے مکھی, ہے مکھی ایڈی سیانی ہے. مرالی والے تو کاموں کی ٹر جائے, کاموں کی وہ مرید کے ٹر جائے, اتھوں اگے لاہور ٹر جائے, اگوں ادھر نو نارنگ منڈی چلی جائے, نال نارووال تے پاویں شکرگڑھ تو بارڈروں پار ٹر جائے تے واپسی دا راہ بھول دی. ایڈا میٹھا شہد بنان والی مکھی واپسی دا راہ بھول دی تے میٹھا کھان والے وہ بھول جاندے. بنان والی نہیں بھول دی, کھان والے بھول جاندے نے. اللہ ذوالجلال والاکرام نے ڈیوٹی لگائی ہے, ذمہ داری لگائی ہے, لیا کے چھتے چ انڈیل دیے. اللہ ذوالجلال نو شہد بنا دیندے نے تے میٹھا پتا جے کڈا. اسی مثالاں دینے ہیں فلانی شاہ ایڈی میٹھی ہے جویں شاید دی مثال دیندے ہو وہ جی میں لنگ دیا آج فلانے باغ چو مرود لے نال ایمان تے ایڈے میٹھے سن جویں
شہد ہوں. میں جی فلانی جگہ تو سیب لے آتے ریڑی تو ایڈے میٹھے سن جی شہد ہوں. کدی کسی یہ آخیا فلانی جگہ تو شہد لے آتا ایڈا میٹھا سی جی گڑ ہوں یا ایڈا میٹھا سی جی چینی ہوں. شاید ایڈا میٹھا جدیاں اسی مثالاں دینے اللہ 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 ذوالجلال نے جتلایا نہیں. اچھا پھر اگلی گل ایڈا میٹھا تے او مکھی ایک ڈنگ مار دے. کیوں جی جڈی میٹھی ہے اوڈی کوڑی بھی ہے. ایک ڈنگ مار دے تے نانکے یاد آ جاندے نے عقل ٹکانے آ جاندی ہے. اللہ ذوالجلال فرماندے نے اے ساڈیاں مہربانیاں نے پر اساں جتلایا نہیں. قرآن دا ایک اور مقام. اچھا قرآن دی ایک بہت بڑیاں بڑیاں خوبیاں نے. ایک خوبی قرآن دی بڑی یہ وے کہ جڑے لوگ شہراں چ رہندے نے انہاں نو اس معیار نال اس انداز نال سمجھایا تے جڑے ساڈے ورگے پنڈاں چ رہن والے نے سانو اس انداز نال سمجھایا. اے گل پنڈاں والیاں دی جے بھائی ان لکم فی الانعام لعبرۃ. واہ قرآن میں تیری عظمت تو صدقے تے سارا جہان قربان کرام. وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُمْ مِمَّا فِي بُطُونِهِ مِنْ بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ. اللہ فرماندے نے اے زمیندارو اے جٹو اے گجرو ڈنگراں نال جنہاں دا واہ رہندا ہے زمینداراں دا. اللہ فرماندے نے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً. ویا ویکھو تے صحیح مجھاں نو ویکھو گاواں نو ویکھو بھیڈاں ویکھو بکریاں ویکھو. یا اللہ کی ویکھیے فرمایا ساڈیاں قدرتاں دے کرشمے تے ویکھو. اللہ میں تیرے قرآن نو ساری جہان دی عظمت تے تیرا قرآن ہے تیرے پاک پیغمبر علیہ السلام دی سنت تے فرمان ہے. اللہ ذوالجلال فرماندے نے ویکھو تے صحیح اسی لکھاں روپے لا کے تے واٹر فلٹر لگانے آ. اللہ نے مجھاں گاواں دے پیٹ وچ ایسے ہیوی فلٹر لگائے نے جڑے خراب ہوندے ہی نہیں. سارا دن مجھاں نو شٹالا چراندے ہو مکئی کھواندے ہو گھاہ کھواندے ہو توڑی ونڈا کھواندے ہو سارا دن سبزہ کھاندیاں نے تے جدو شام نو تار کڈن لگ دے ہو کدی کسے دی مجھ نے مرالی والے سبز دودھ دیتا ہوئے دیتا نہیں. او جڑے فلٹر رب نے وچ فٹ کر دیتے نے نا ویکھ اس مالک دیاں قدرتاں سارا دن سبزہ کھاندیاں نے تے شام نو جدو دودھ چون لگ دے ہو اللہ فرماندے نے حالات جسم اندر گوبر بھی ہے وے پانی بھی ہے وے خون بھی ہے وے انہاں ساریاں چیزاں چوں فلٹر کر کے دودھ دیاں 4 نہراں چلان والا کون ہے؟ اللہ ذوالجلال والاکرام. اچھا اس مالک دی قدرت دا اندازہ فرماؤ کدی نظارہ کریا کرو. اے بوتل ہے نا اے ٹکنے دا کھول کے نو منہ دیا کرو تے پانی بچے ہی رہے گا. پانی بچے ہی رہے گا پانی رڑ جائے گا. زمیندار نے مجھ تھلے کٹا چھڈیا انہیں سمجھا بھی میرا جا ہے میرا اپنا بچہ ہے. انہیں سارا دودھ حوانے جمع کر لیا حوانہ دودھ نہ بھر گیا. انہیں کٹا پھڑ کے کلے نہ بنے آپ بالٹی لے کے تھلے بہ گئے تے او پہنچو ویندی ہے میرا کٹا داڑھی والا تے نہیں سی میرا کدھر گیا تے کدھروں آ گیا. دل تے ودا بھی کردا بھی مار کے لاتے دے بتی دند باہر کڈ چھڑا. پر عرشاں تو آواز آندی ہے خبردار پیر نہ چکی تینوں تے تیرے بچے نو پیدا ہی دی خدمت واسطے کیتا.
فَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ۔ اچھا اس تو بھی اگلی گل، بوتل دا ڈھکن کھول کے انہوں منہ دیا کریے تے دودھ رڑ جاندا ہے۔ چار بوتلاں لٹک رہی نے، تھان چار تھان مجھ دے، چار بوتلاں لٹک رہی نے، پیچھے پریشر بھی پورا، حوانہ بھی دودھ نال بھریا، تے کیڑی ذات جیڑی انہاں بوتلاں نو لیک نہیں ہون دیندی؟ انہاں دے اگے تے ڈھکن بھی کوئی نہیں، کیڑی ذات جیڑی انہاں بوتلاں نو لیک بھی نہیں ہون دیندے؟ واہ رحمان جی میں تو اللہ ذو الجلال والاکرام ایک گل یاد کروائیے تے نال پتہ کی آکھیا؟ لبنن خالصن، اے مرالی والے اساں تواڈے لئی مجھاں گاواں بنائیاں تے تانوں دودھ خالص دیندیاں نے۔ دودھ یہ دا مطلب ہے ادھروں تے خالص ہی آندا ہے، مرالی والے آ کے گڑبڑ ہو جائے تے مجھاں دا کی قصور ہے؟ لبنن خالصا سائغا للشاربین۔ اس مالک دیاں کرم نوازی اور کدی کلا بہ کے سوچیا کرنا، آسمان دا چھت رب نے بنایا تیرے لئے، زمین دا فرش وشایا تیرے لئے، آسمان تے چمک دا سورج تیرے لئے، دمک دا چان تیرے لئے، ستاریاں دے روشن چراغ تیرے لئے، سب کچھ تیرے لئے تے تو اپنے رب لئے۔ ویخ اس مالک دیاں کرم نوازیاں، تاریاں دے بل دے نی چراغ تیرے واسطے، تارے آندے بل دے نی چراغ تیرے واسطے، میوے آندے پکے ہوئے نی باغ تیرے واسطے، امب تیرے لئی نے انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے، مکھیاں بنا دیاں نی شہد تیرے واسطے، گھاہ اتے پیندیا تریل تیرے واسطے، رات دیاں رانیاں رویل تیرے واسطے، اور کی نہیں کیتا رب نے قبول تیرے اکھاں بھی دماغ بھی دل بھی، یہ ساریاں چیزاں مشترکہ عطا فرمائیاں نے، ایک انسان دے بارے فرمایا او میں صرف مومنہ تے کیتا ہے، وہ عام لوگاں تے نہیں، صرف مومنہ تے کیتا ہے۔ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اور او جڑا اتنا بڑا انعام ہے وہ کون ہے؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام، آپ امت دے معلم بھی بن کے آئے ہیں، نبی پاک علیہ السلام استاد بھی بن کے آئے ہیں، حضور علیہ السلام امت دے روحانی باپ بھی بن کے آئے ہیں۔ اچھا تو انہوں پتہ ہے کہ باپ اور اولاد، یعنی ماں باپ اور اولاد کا رشتہ بڑا عظیم رشتہ، دو بھرا ہوں بھاوے سکے، ایک باپ دی اولاد ایک ماں دی اولاد، تے ایک نو تقسیم رب دی عزت دولت اولاد، یہ میرے رب کولے جنوں چاہے ود دے دے جنوں چاہے گھٹ دے دے، تقسیم ہو دی۔
ایکو ماں باپ دے اولاد سکے بھرا ایک نو چار کر کے رب نے بات دے دیتے نے کاروبار بڑھ گیا تے دوسرے بھرا دے دل کتے نہ کتے جا کے حسد دی بیماری پیدا ہو جاندی ہے الا ماشاءاللہ نہیں بھی ہوندا بڑے بڑے مخلص بھرا بھی ہوندا اور نہ کتے شیطان گال لا بھی جاندا ہے تے گل دا لگن دی ہے لا چھڈے تے بھاویں نبی دے پتراں نوں دا لگن دی گل ہے یعقوب علیہ السلام دے بیٹے دے دل چ آ گئے ابا جی ہر ویلے نوں چکی رکھدے نے تے اے دے والا تے کام مکائیے نا باقی پھر ویکھی جائے آ جاندا دل وچ کہ دیکھو دولت بہت ہی آ رہی ہے دیکھو پیسہ زیادہ آ گیا باپ ایک ایسی رب نے ہستی بنائی ہے اولاد واسطے باپ عام مستری بھی ہوئے نا عام مستری پنڈ وچ محلے چ دی پہچان ہوئے او دی عزت ہوئے لوگ او دا احترام کرتے ہون حیا کرتے ہون تے او دا بیٹا بھی مستری بن جائے تے اس باپ دی کوشش ہوندی ہے میرے نال بہت ہی میری پتر دی عزت بن صرف باپ دا حوصلہ میرے نال بہت ہی میرے بیٹے دی عزت بن جائے لوگ یہ حیا کرن احترام کرن باپ عالم دین ہوئے شیخ الحدیث ہوئے خطیب ہوئے مولانا صاحب ہون حضرت صاحب ہون تے بیٹا بھی ایسے شعبے چ ہوئے وہ دی کوشش ہوندی ہے جویں میری لوگ عزت کرتے ہیں میرے پتر نے میرے نالوں بھی چار اگے جانا چاہیے باپ پروفیسر ہوئے وہ دی کوشش ہوندی ہے میرے بیٹے دی میری اولاد دی عزت میرے نالوں بھی بات ہونی چاہیے میں قربان جاواں وہ تے باپ ہی ایسا ہے جس جیسا رب نے دوجا بنایا ہی نبی پاک ساڈے روحانی باپ نے کتنی بڑی خوش نصیبی ہے اس باپ نے اولاد کی تربیت کی تھی تربیت کی ہے نبی علیہ الصلوۃ والسلام نے امت کی ایسی تربیت فرمائی ہے اور ایک بات میں کہا کرنا وا قرآن نبی پاک دے نازل ہوندا ہے تے سبق امت نو دتا جاندا ہے قرآن نبی تے نازل ہوندا ہے درس امت واسطے ہوندا ہے قرآن نبی علیہ السلام تے نازل ہوندا ہے پابند امت نو کیتا جاندا ہے ایتھے رب العالمین نے فرمایا اللہ فرماندے نے ولا تستوی الحسنۃ والسیئۃ وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ پہلا مسئلہ سمجھ لو نیکی تے بدی یہ دونوں برابر نہیں لا تستوی الحسنۃ ولا السیئۃ ادفع باللتی هی احسن ادفع باللتی هی احسن برائی نو نیکی نال پیچھے ہٹاؤ برائی نو نیکی نال دفع کرو ادفع باللتی هی احسن فاذا الذی بینک و بینہ عداوۃ تسی کسے بندے نال لین دین کر دے ہو تسی کسے بندے نال تعلق واسطہ رکھ دے ہو او تواڈے تو دور جاندا تسی او دے قریب ہوو او نہیں بلاندا تسی اونوں بلان دی کوشش کرو اے جڑی ساڈی سوچ ہے نا بھائی عزت نو عزت ہے جی عزت کرو گے تے عزت کرواؤ گے جی نو جیے جی کر کے بلاؤ گے تے بلاواں گے نہیں خصماں نو کھاؤ تسی اپنے تھا راضی اسی اپنے گھر راضی انہوں صلہ رحمی نہیں آتے صلہ رحمی کی ہے نبی علیہ السلام نے فرمایا او تیرے نیڑے نہیں آندا تو او دے نیڑے جا او تینوں نہیں بلانا تو او لوگ بلا جڑا تیرے کام نہیں آندا تو او دے کام آ اے میرے پاک پیغمبر علیہ السلام دی تربیت دا حصہ فرمایا ادفع باللتی ہی احسن ایک بندے نو روز لنگ دیاں سلام آنا ایک دن آکھے گا پرا منہ کر لیا پھر دوجی آرا پھر تیجی آرا پھر 10ویں بارا پھر 50 باری پھر 100 باری کدی نہ کدی تے انہوں حیا آ ہی جائے گی نا کدی نہ کدی تے انہوں عقل اللہ دے دے گا کدی تے دے دل چ خیال آ جائے گا وہ اگر میرا اتنی نرمی کردا ہے تے مینوں بھی نرمی کرنی چاہیے تائیں تے قرآن آندا اے دا نتیجہ تے اے دا رزلٹ کی نکلے گا ادفع باللتی ہی احسن فاذا الذی بینک و بینہ عداوۃ کأنہ ولی حمیم
بھی اللہ نرمیاں پیدا فرما دے گا. میرا لوکاں دے پیسے نہ گندا رہا کر. انہیں سائیکل کتوں لے لئیے, انہیں موٹر سائیکل کتوں لے لئیے, میرا لوکاں دے پیسیاں دے نظر نہ رکھیا کر. وہ دے کول اتنا مال کتوں آ گیا, انہیں مکان بنا لیا تے کتوں بنا لیا, انہیں گڈی خرید لئی تے کتوں خرید لئی. ایسے سیاپے نہ پیا رہا کر, اپنا کلیجہ ساڑدا رہے گا. ایک گل تے یقین کر لے, تقسیم کیتی ہے تے چہرے چو چو کر دے, کتے چہرے چو چو کر دے, کتے رنگی رہندے اٹھے نے, کتے چہرے چو چو کر دے نے, کتے رنگی رہندے اٹھے نے. کئی وچ بڑھاپے جوان دسن, کئی وچ جوانی بڈھے نے, کتے ٹانگے جوگے پیسے نہیں, کئی چڑھ جہازی اٹھے نے, کتے ٹانگے جوگے پیسے نہیں, کئی چڑھ جہازی اٹھے نے. کئی حکم چلاندے پھر ہے سکے برا نے, کئی حکم چلاندے پھر دے نے, کئی کھاندے پھر دے ٹھٹے نے, کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں, کئی دیندے پھر دے چھٹے نے. واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیسے سونے نقشے کٹے نے. ہے کوئی پل انگوراں دی, کچھ مٹھے نے کچھ کھٹے. ہاتھ لایا میلے ہوندے کئی, تقسیم تقسیم سکے برا, ایک چمک دے چہرے والا ایک تویوں کالا. انہوں قسم چوک کے دسنا پہتا نال ہی مان دے میرا خدا ہی ہے. ہاتھ لایا میلے ہوندے کئی, کئی توے تو ہوندے کالے نے, کئی مارے ہوئے نصیبان دے, کئی موتی کرماں والے نے, کتے لسی پینو ملدی نہیں, کئی کتے دودھی بالے نے, کتے سونا سونا ہی سونا, کتے کنا وچ نوالے نے, کئی نویں لگل پالے نے, کئی لا پرانے سٹے نے. ہے کوئی ول انگوراں دی, کچھ مٹھے نے کچھ کھٹے نے. اور دو بھرا نے ماں پیو جائے, ایک مشرق ایک مواحد رہ. دو بھرا نے ماں پیو جائے, ایک مشرق ایک مواحد رہ. ایک من دے کئی خداواں, ایک کہندا ہے اللہ واحد رہ. ایک سنتاں لئی مر جاندے نے, ایک بدتاں اتوں کٹے نے. واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیسے سونے نقشے کٹے. اللہ ذو جلال والاکرام دی رضا تے راضی رہیا کر. اپنے بھرا واسطے دل چ نرمی رکھیا کر, اپنی بہناں واسطے دل چ نرمی رکھیا کر. اور سونےو گل نوٹ کرن والی دے, کہ باپ تے اولاد واسطے نرمی اختیار کر, کہ بہنے تے بھراواں واسطے نرمی اختیار کر, اولاد تے ماپیاں واسطے نرم ہو جا, خطیب امام تے مقتدیاں واسطے نرم ہو جا, جے مقتدیاں تے رب دا واسطے مولویاں واسطے. بڑی مظلوم انہاں واسطے بھی نرم ہو جاؤ. سارے گھر دا گسا مولویاں تے نہ آ کے کڈیا کرو.
نرمی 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 اختیار کر لو. میرے آقا نے فرمایا جو نرمی جو لبدا ہے او سختی نال نہیں لبدا. جو نرمی نال لبدا نبی پاک علیہ السلام. بلکہ میں ایک روایت پڑھی ہے نبی علیہ السلام نے فرمایا اللہ ذوالجلال جدے نال جس گھر نال خیر دا بھلائی دا ارادہ فرماندے نے. ایک تے ہے نا اللہ جی دے نال خیر دا بھلائی دا ارادہ فرماندے نے اللہ انہوں دین دی سمجھ عطا فرما دیندے نے. اے نبی پاک دا فرمان ہے آپ فرماندے نے جس گھر نال اللہ بھلائی دا ارادہ کر دے نے اس گھر دے جیاں دیاں طبیعتاں وچ نرمی پیدا کر دیندے. یہ سارے ٹبر دے دل نرم ہون بہنا بھراواں واسطے نرم ہون بھرا بہنا واسطے نرم ہون ماں دھیاں واسطے نرم ہوئے باپ بیٹیاں بیٹیاں واسطے نرم ہوئے ایک دوجے دی گل برداشت کرتے ہون. اے نہیں کہ پیو بھی ماڑی دی کوئی اچھی گل کرے تے اٹھ کے اکھڑی کہاڑی اگرا پینا او دے گل بیوی کر لے تے خامد نہیں برداشت کردا خامد کر لے تے بیوی برداشت کرن واسطے تیار نہیں. جدو گھر دا ایسا ماحول ہوندا ہے وہ گھر واقعتاً جہنم دا نمونہ پیش کرتا ہے. اور گھر دے اندر نرمی نرمی ایک دوجے دی گل برداشت کرنا سہارنا برداشت کرنا وہ دی برداشت کرے وہ دی برداشت کرے نرمی نرمی. کسی لئے ایک نے وادی گھاٹی کر لئیے دوجا چپ کر رہا ہے. کسی لئے بی بی غصے چے تے بی بی ہوری حوصلہ کسی لئے بی بی ہوری غصے چنے تے بی بی بہنا تو حوصلہ کر لے. جب میاں بھی گرم تے میاں دیا گوڑیاں بھی سارا دن دا تھکیا ٹوٹیا بازاروں دفتروں مارکیٹوں کارخانوں فیکٹریوں آیا تھکیا ٹوٹیا آپ وہ اندر داخل ہویا وہ اگے ہی ماشاءاللہ 500 تے بی بی پہنچیا. انہیں ہاں سناؤ کوئی پکا ہے انہیں آہو تیرا کلیجہ پکا تو کام شروع ہو گئی اور ماریا تھپڑ اور جا پہ اٹھ گیا دی ہن مار وہ دو چار اور لا دے اٹھ گیا دی ہن مار کا وہ ہن ہونے تھی اپنا منہ لال کرا دے گرما لیا تو ہن کیڑا کلاشن کو چکی ہے. نرم ہو جا جھک جا خامد غصے سے برداشت کرنا خاموش ہو جا. بیوی غصے سے کوئی عقل مندی نہیں اپنی بیوی تے ہاتھ اٹھانا انہیں تھپڑ مارنا تے ظلم کرنا تے زیادتی کرنا. عقل مند بن سیانا بن تینوں اللہ نے حاکم بنایا. حاکم دی ذمہ داری ہے یہ بھی ذمہ داری ہے انصاف کریں نرمی کریں اپنے گھر دے اندر آپ نرم ہو بیوی نو نرم کر بچیاں نو نرم کر اللہ تیرے گھر نو جنت دا نمونہ بنا دیں گے. اللہ ساڈے سارے دے گھراں تے رحم و کرم فرمائے. اللہ ساڈے تے راضی ہو جا. سبحان ربک رب العزت عما یصفون وسلام. بیماراں واسطے صحت کی دعا فرما لو. بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما. اللہ ساڈے تمام بیماراں نو شفاء کامل نصیب فرما. تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما. بے اولاداں نو نیک صالح اولاداں عطا فرما. اللہ سانو تے ساڈیاں اولاداں نو اپنے دین دے خادم بنا. میرے مولا جب تک زندہ رکھیں اسلام تے رکھیں موت آئے تے کلمہ نصیب فرما. خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما. قیامت دے دن اپنے پاک نبی دے ہتھوں جام کوثر نصیب فرما. اللہ اس گھر نو رہندی دنیا تک آباد فرما. جنوں آباد رکھ دے نے تو انہاں دے گھراں نو آباد فرما. اللہ ساڈا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا. میرے ملک دے اندرونی بیرونی دشمناں دی
دیاں سازشاں نوں ناکام فرما، فلسطین دے مسلماناں دی مدد فرما، مقبوضہ کشمیر دے حریت پسنداں دی نصرت فرما، رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ اللہ ساڈے جو جنہاں دے والدین پینا پائی عزیز و اقارب فوت ہو گئے انہاں دیاں قبراں نوں منور فرما، گناہگار سن تے گناہ معاف فرما، نیک سن تے انہاں دے درجات نوں بلند فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔